علامہ اقبال لاہور کلندری نے اتھے کمال دی ترجمانی کیتی ہے۔ علامہ اقبال کہندے نے نور خدا ہے کفر کی حرکتوں پہ خندہ زن، نور خدا ہے کفر کی حرکتوں پہ خندہ زن، نور خدا ہے کفر کی حرکتوں پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا، پھونکوں سے یہ چراغ بجھایا، پھونکوں سے یہ چراغ۔ آؤ مسلمانوں سیرت دیاں کتاباں اٹھا کے پڑھیے، سیرت دی کتاباں دندر آندے وہ یہودی علماء نے 70 بندے تلوارہ دے کے میرے نبی دے پیارے ابا جان نو قتل کران دا پروگرام بنایا، پر جڑے دیوے نو رب بالنا چاہندا ہوئے انہوں کون بجھا سکتا ہے؟ ذرا توجہ کر دیا جانا۔ آؤ سیرت دیاں کتاباں پڑھ کے چند ورکے جناب دی خدمت اندر پیش کردہ جانا۔ میرے نبی پاک دے پیارے ابا جان حضرت عبداللہ نو شکار کھیلن دا بڑا چاہے، میرے پیارے نبی پاک دے پیارے ابا جان حضرت عبداللہ شکار کھیلن واسطے جنگل دے اندر چلے جاندے نے، جنگل دے اندر جا کے شکار کھیل دینے۔ میرے نبی پاک دے پیارے نانا جان حضرت واحد بیان کر دینے، جس جنگل دے اندر جناب عبداللہ شکار کھیلن واسطے پہنچے نے، میں بھی اس جنگل دے اندر موجود ہوں، میں کی ویکھنا وا حضرت عبداللہ شکار کھیل دینے۔ تھوڑی دیر تو بعد 70 بندے تلواراں لے کے آکے حضرت عبداللہ دے اوتے حملہ کر دینے، حضرت عبداللہ نو قتل کرنا چاہندے نے، پر عبداللہ بھی بڑے بہادر نے، او تلواراں دے نال حملہ کر دینے۔ میرے نبی پاک دے پیارے ابا جان دفاع کر دینے۔ میرے نبی دے نانا واب کہندے نے میرا دل کیتا میں دوڑاں جا کے عبداللہ دی مدد کرنا وا، حضرت واحد کہندے نے میرے پیر زمین دے تے جم گئے نے، میں دوڑ نہ سکیا چل نہ سکیا، پھر میں ذہن بنایا آواز مار کے مدد کرنا وا، کہنا وا لوگوں کیوں قتل کرنا چاہندے ہو؟ حضرت واحد میرے نبی پاک دے نانا جان کہندے نے میری زبان بھی بند ہو گئی، بس میری اکھاں ویکھ رہیاں نے، حضرت عبداللہ دے اوتے حملہ ہو رہا ہے، حضرت عبداللہ دفاع کر دینے۔ میرے نبی دا نانا واب کہندے اچانک میریاں نگاہاں نے کی ویکھیا، آسمان تو نوری جماعت اتریے آکے حضرت عبداللہ دا دفاع کیتا، 70 بندیاں نو منتشر کر دیتا، میرے نبی پاک دے پیارے ابا جان نو بچا لیا، میرے نبی پاک دے پیارے ابا جان نو بچا لیا۔ حضرت واحب کہندے نے میرے دل دے اندر حضرت عبداللہ دی محبت آ گئی، حضرت عبداللہ دا شان اجاگر ہوا، یہ کتنا کمال والا نوجوان ہے جدی حفاظت واسطے اللہ نوری فرشتے بھیج دیندا ہے۔ پھر حضرت عبداللہ سونے بھی بڑے نے، جوان بھی بڑے نے۔ میرے نبی پاک دے نانا جان کہندے نے حضرت عبداللہ اپنے گھر ٹر پینے، میں اپنے گھر والے ٹر پیا وا، میں سوچدا جانا وا میرے گھر دے اندر میری بیٹی آمنہ جوان ہے، جنہاں گھراں وچ دھیاں جوان ہوندیاں نے، ماپیاں نوں انہاں دے رشتیاں دیاں بڑیاں فکراں ہوندیاں نے۔ میرے نبی دے نانا جان کہندے نے مینوں حضرت آمنہ دے رشتے دا بڑا فکر ہے، میں ویکھنا وا کہ حضرت آمنہ واسطے ایسا رشتہ ملے جڑا پاک تے سونا رشتہ ہوے، کیونکہ آمنہ امن والی ہے، پاک رہن والی ہے، بڑی شان والی ہے۔ میرے نبی دا نانا واب کہندا ہے میرے دل اندر حضرت عبداللہ دا پیار پیدا ہویا، حضرت عبداللہ دا مینوں مقام نظر آیا، میں ذہن بنایا گھر جا کے اپنی رفیق حیات نال جا کے مشورہ کرنا وا، آپ اپنی آمنہ دا رشتہ کتے ہور تے کرنا ہی ہے نا۔ مینوں ایک رشتہ بڑا پسند آیا، مکے دا سردار
خانے کعبے دا متولی ہے، او دا بیٹا عبداللہ ہے، سونا بھی بڑا ہے، شان بھی بڑی ہے۔ میرے نبی دا نانا واب کہندا ہے میں چلدا چلدا اپنے گھر دے اندر پہنچیا ہاں، جدوں میں اپنے گھر اندر پہنچیا ہاں میں جا کے حضور دی نانی جان دے نال، میرے نبی دی نانی دا نام کی ہے حضرت برہ رضی اللہ تعالی عنہا ہے۔ میرے نبی دا نانا واب کہندا ہے میں جا کے اپنی زوجہ محترمہ دے نال حضرت آمنہ دی ماں دے نال جا کے مشورہ کیتا، اسی آمنہ دا رشتہ کتے نہ کتے کرنا تے ہے ہی، مینوں اج رشتہ بڑا پیارا لگا ہے، خوبصورت بھی بڑا ہے، جوان بھی بڑا ہے، مکے دے سردار دا پتر ہے، خانے کعبے دے متولی دا پتر ہے۔ میرے نبی دی نانی برہ کہندی ہے اے میرے سر دے تاج تے تینوں پسند ہے تے پھر مینوں بھی پسند ہے، جے تسی پسند کر دیو تے پھر رشتہ بھیج دیو۔ ادھر میرے نبی دے نانا جان نے رکا لکھیا، رکا لے کے قاصد دے ہاتھ بھیج دیتا، رکا لے کے قاصد چلدا چلدا جدو خانہ کعبہ دے سین اندر پہنچیا، خانہ کعبہ دے سین اندر میرے نبی دا دادا حضرت عبداللہ بیٹھے ہوئے نے، اپنے مریداں دے سامنے بیٹھے ہوئے نے، واعظ و نصیحت تک کر دینے۔ حضرت واہب دا قاصد جب رکا لے کے پہنچیا، رکا جا کے میرے نبی دے دادا جان نو پکڑا دیتا، میرے نبی دے دادا جان نے رکا پڑھنا شروع کر دیتا، جب رکا پڑھ دیا حضرت واہب اللہ آمنہ دے رشتے دا پیغام آیا، حضرت عبداللہ دے نال میں اپنی بیٹی دی شادی کرنا چاہنا وا، میرے نبی دا دادا کھلکھلا کے ہسن لگ پہ آئے، میرے نبی دا دادا کھلکھلا کے ہسن لگ پیا، مریدین کہنے بابا جی آج کیوں خلاف عادت ہسے ہو، سمجھ نہیں آندی۔ میرے نبی دے پیارے دادا جان کہندے نے ہسیاں اس واسطے دل تے میرا بھی کردا سی میں عبداللہ واسطے واہب دی بیٹی آمنہ دا رشتہ منگلا، میں چاہندا سی حضرت عبداللہ دا رشتہ کرنا، میں بڑے بڑے خانداناں دے اندر نظر دوڑائی لیکن کسے خاندان دے اندر کوئی عورت اس طرح دی حضرت عبداللہ دے جوڑ دی نہیں ملی، بار بار میرا دل واہب دی بیٹی حضرت آمنہ والے چلا جاندے، دل میرا کر دے میں جا کے واہب نو حضرت آمنہ دا رشتہ پوچھا، ہسیاں اس واسطے ہو میں جے پوچھیا نہیں ہے ادھروں یا پئی پیغام آ گئی، اس واسطے ہس پیاواں دل میرا کردا سی اے تے میرے رب دی بھی رضا بن گئی ہے، تے میرے رب دی رضا بن گئی ہے۔ عزیزان گرامی توجہ فرمانا غور کرنا، حضرت عبدالمطلب نے رشتہ جڑا پسند فرما لیا، عزیزان گرامی پھر دین حنیف کے مطابق میرے نبی پاک دے پیارے ابا جان دا حضور دی پیاری والدہ محترمہ دا رشتہ طے ہویا۔ عزیزان گرامی جدوں جس دن رشتہ طے ہویا پھر اودے تو بعد حضرت عبداللہ میرے نبی پاک دے پیارے ابا جان مسلمانوں توجہ فرمانا، نعرہ تکبیر